دعائے امام زمانہ بسم اللہ اللہم کل ولی کال حجت بن حسن صلواتک علیہ وعلی آلہ وفی کل ساعت من ساعت العلم النہار والی وقائدا وناصرا ودلیلا معین حتی تسکن ورزقات فی طویل یا رب آل محمد یا مولتی یا پاک بی بی سید یا پاک بی بی سید یا پاک بی بی سید ادرکنی فی سبیل اللہ کریم اللہ بانیان دے صفحے ماتم وچھائی تمام ذاکرین علماء دا پڑھیا تمام دا ٹر آیا میرا مالک خالی دلی حجات ماں مطابق شریعت دے قبول فرما سوائے غم حسین دے کوئی غم نہ دے اللہم صلی علی محمد وآل محمد تو اہل ہی نہیں تجھے سوغات کیا ملے نوکری دا آغاز شروع نوکراں ذاکر دی حیثیت وچ نہیں نوکر دی حیثیت وچ اے درس گاہ درس سناونا ہے تو آئل ہی نہیں تجھے سوغات کیا ملے پتھر ہیں دل تو ذوق کرمات کیا ملے بولنا اسے بندے جنو خالق زبان عطا کیتی ہے جڑا ذکر علی بادشاہ اچ بول دے تو آئل ہی نہیں تجھے سوغات کیا ملے پتھر ہیں دل تو ذوق کرمات کیا ملے مولا سے مانگ جو کل کے مولا ہیں منگتوں سے مانگتا ہے تجھے خیرات کیا ملے زندہ و سلامت رہو صلوات پڑھ لو میں نوکری شروع کریں با جماعت صلوات پڑھو صلوات پڑھ لو محمد والے نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علی دا نام چاہیاں ختم قرآن دا ثواب نعرہ حیدری پانچتنی سوا لاکھ نعرہ حیدری صلوات پڑھ لو محمد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات ثم من كان نبيا آدم بين الماء والطين صلوات بی بی آدھی سرتاج میرے دا کل عالم وچے تے نہیں کوئی موجود جوابے دیندا ہر کردار مزمبل بن دے یاسین بنے ہر باب وضاحت دا ٹائم نہیں دیندا ہر کردار
مزمل بن دے یاسین بنے ہر بابے بی بی آدھے قرآن قصیدہ ویند بالاں دا تے جنت دے پتا اور نوابے جندی حد مک گئی دیا درجیاں دی دا چہرہ تکان سواوے کلے ایمان آ رہے بس رومن دے دن دو وین بس امت حیا نہ کیتا حیا نہ کیتا جائے رسول بابا نوکر امت حیا کرے نہ رلنا نبی دی نہ رلنا علی دیاں دھیاں امت حیا نہ کیتا جائے رسول دا افسوس ہاں نہ کوئی بائی بطول عزت نا جدیں دے فداک بطول کو کیوں پر دے تھی لکھیا رسول جڑے بندے روان کنائے بیٹھے ہو ایک اس بی بی دا وین سننا جیڑی 18 براواں دی بین آئی شام وچ قیدوں کے گئی ہے بی بی آدھی ہے میرے پتر مارے گئے میرے ویر مارے گئے مہمان مارے گئے کچھ نہیں بچیا آدھا پیا نہ جوڑ بازار تے زینب دا پر آئی بازار ضرور ہائے شرم دی ملکہ بن چادر دے اے گال کے آستوں جڑے بندے روڑ دی نیت چاہے بیٹھے ہو ہائے شرم دی ملکہ بن چادر دے اے گال کے آستوں پیا ٹری بھیڑ بازار ہائے رک رک کے رونا رات بیمار گجورے سیدہ دے 8 پار پچھو منیاں پھپیاں نے کیتا پاندھ بازار ابو سیدہ دا میریاں پھپیاں مثل قرآن میریاں پھپیاں دے میرے بابے تو وڈے آسان بھائی جان لاش ودیا ہے میری سین نے آبے دنال گل کیتی ہے بی بی آدھی ہے کیوں ود گئی ہے بھیڑ بازار دے وچوں میں کو عابد پتار دسائے کیا میں تو پہلے شام دے وچ مہمان کڈانے
کیا میں تو پہلے شام دے وچ مہمان کدا نہیں آئے بی بی آدھی میں کچھ آد ردا ارمان نہیں ایک گل تو دل گھبراوے کیڑی گل سب بی بی آدھی ودے پوچھ دین شامی ہائیو ایک بے تو کیڑے اٹھتے آن دے مائے بی بی آدھی بغیرت لوگ میں پرددار میں تباب نال اکدا نم بولی شرابی دا دربار کمینے لوگ